رکوعاں چ فرق نہیں آئے گا، تاریخاں چ فرق نہیں آئے گا، دناں چ فرق نہیں آئے گا، راتاں چ فرق نہیں آئے گا، تے پھر میرے چ تے مدنی چ بھی کوئی فرق نہیں آئے گا۔ جنوں اللہ دی توحید نہ پیار ہے، جڑے باہر بیٹھے نے انہاں کے گزارش کراں گا اندر تشریف لے آؤ، اندر تشریف لے آؤ، کوئی گل نہیں۔ یا اللہ جدی بیگم ناراض ہے، اللہ کرے آج ہی راضی ہو جائے، جڑا یار جلدی جلدی اندر آ جاؤ۔ آواز ویرا موٹی کر دے تے ایک کو کھول دے بس۔ آجو آجو آجا پراوا تم ہی آجا آجا ماشاءاللہ۔ اور تسی ہو باہر، تسی پی ٹی آئی والے بیٹھے ہو، آجو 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 ماشاءاللہ۔ آواز میرا بھی صاف کر دے، انشاءاللہ تیرے واسطے میں عمرے دی دعا کروں گا، جب تو آواز سیٹ کر دیں گا تیرا پتہ چل جائے تو اج تینوں اللہ سلامت رکھے، تیرے واسطے ڈسکے تک دعاواں ہی کردا جاواں گا۔ آواز کھول ذرا، آواز موٹی کر، ایکو ٹھیک ہو گئی ہے، آواز کھول ذرا ہن۔ الحمدللہ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مل کے محبت دے نال میرے آقا نبی پاک تے درود پاک پڑھو ذرا محبت دے نال۔ عزیزان من ایسی کوئی بات نہیں کراں گا جدے اندر آل محمد دی توہین ہوئے، اصحاب نبی دے توہین ہوئے۔ تمہیں اللہ رسول نو ماننے والا ہوں، ہمیں اللہ رسول نو ماننے والا ہوں۔ ذرا جلمی والے محبوب نبی پاک دے درود پاک پڑھو نا، محبت دے نال پیار دے نال ذرا مل کے پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ایک دفعہ پھر کو سبحان اللہ۔ میاں صاحب فرماندے نے صدا نہ باغی بلبل بولے، صدا نہ باغی بلبل بولے، صدا نہ باغ بغارا۔ ریان عثمانی تو میرے لاگے آکے بہ جاؤ۔ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بغارا، صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بغارا، صدا نہ ماپے حسن جوانی، صدا نہ صحبت یارا۔ عزیزان من پھر بیدار ہو جاؤ، تیار ہو جاؤ نا۔ ساری دنیا میں خدی پئی ہے، ساری دنیا میں خدی پئی ہے، چند شہر مدینے چڑھیا۔ بھی اللہ جان
جاندا جنوں سرکار دی نعت نال پیار ہے جنہیں جنہیں اپنی ماں دا دودھ پیتا ہو نہ بولے فیٹر دا دودھ پین والا نہ بولے جڑا اللہ رسول منن والا ہے جڑا سرکار دی نعت تے بولے اللہ کرے اپنی بڑھی اگے بھی نہ بولے جڑا سرکار دی نعت نہ بولے اللہ جاندا ہے اپنے بھرا اگے بھی نہ بولے جنوں رب نے زبان دیتی ہے نہ میرے نال پڑھو ذرا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا قاری وسیم ہزاروی صاحب مولانا عبدالرحمان طلغہ صاحب اللہ پترا تینوں قرآن دا قاری بنائے گا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا چن شہر مدینے چڑھیا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں گل پاکل میں دا ہار میاں انہوں دم دم نال پکار میاں اے نام سنے نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا چن شہر مدینے چڑھیا من کملی والے دا یار میاں من کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں انہوں دم دم نال پکار میاں اے نام سنے نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا چن شہر مدینے چڑھیا چن شہر مدینے چڑھیا پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے عبدالرحمان طلغہ میری گل سن دے آمدے نال بڑے پیارے جملے نے نا پئیاں مکے وچ دہائیاں نے مولانا عبدالرحمان طلغہ صاحب قاری وسیم ہزاروی صاحب مولانا ریحان عثمانی صاحب میں جناب والا میں نائیاں کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے جواب ملیا دائی حلیمہ میں عالمہ کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے جواب ملیا دائی حلیمہ میں قاریاں کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے جواب ملیا دائی حلیمہ لوگوں میں فضیلتاں کو شیخہ کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے جواب ملیا حلیمہ سعدیہ مسلمانوں ذرا گل سن لو میں وہابیاں کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے جواب ملیا حلیمہ مسلمانوں ذرا گل سننا تے آمدے نال میں بریلویاں کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے نا جواب ملیا حلیمہ سعدیہ میں دیوبندیاں کو پوچھیا حضور دی دائی دا نام کی ہے نا جواب ملیا حلیمہ سعدیہ پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں مل کے پڑھو پئیاں مکے وچ دہائیاں جنوں حضور دی دائی نا پیار ہے نا پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین سنے نبی نو آئیاں نے حاجی شواد محمد صاحب گل بڑی سن والی ہے نا امام تازہ ہو جائے کوئی بولے نہ بولے حاجی شواد ضرور بولے گا انشاءاللہ پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین سنے نبی نو آئیاں نے پر اسے دائی نشان نہ پائیاں نے جن سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا یزدانی صاحب اندر آجو ریکارڈنگ کر لو عرض کرنا چاہ رہے مجھے گل سننا تے آم دینا عزیزان نے من اللہ جاندہ ہے اللہ جاندہ ہے اج حاجی شوادی جیب خالی کرانی ہے انشاءاللہ گل سننا تے آم دینا میرا چن میرا مکھن میری ملائی حاجی شواد صاحب بار بار جیبی وچ بھی ہاتھ پائی گل سنی تے آم دینا عزیزان نے من میرے امام عالی مقام حسنین دینا نا پاک نو ماننے والو آؤ ذرا سننا تے آم دینا ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے ورگانا کوئی دردی ہے او دے ورگانا کوئی دردی ہے لوکی ہزار مرشد پھڑ دینے اسا سونا محمد مرشد پھڑیا
ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے چڑھیا مینوں اللہ نے رنگ چڑھایا ہے مولانا عبدالرحمن طلحہ نو رب رنگ چڑھایا ہے قاری وسیم نو رب رنگ چڑھایا ہے حج شباد نو رب رنگ چڑھایا ہے اے مجمع سارا آیا ہے انہاں اُتے رب نے کرم کمایا ہے انہاں اُتے رب کرم کمایا ہے دس کے تو ربانی آیا ہے انہاں ویران مینوں بلایا ہے کیوں بلایا ہے سن ذرا تے آمدن عقیدے دی بات کریں سانو اللہ نے رنگ چڑھایا ہے انہاں نو رب دا انہاں تے اللہ نے رنگ چڑھایا ہے سب غیران دا رنگ مٹایا ہے سب غیران دا رنگ مٹایا ہے ایک رنگ توحیدی چڑھیا ایک روی پھر کو سبحان اللہ ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے چڑھیا میرے رب کریم نے فرمایا وے ورفعنا لکھاں ذکر مشرق اندر میرے سونے محمد دا ذکر ہے مشرق اندر میرے سونے محمد دا ذکر ہے مغرب اندر میرے سونے محمد دا ذکر ہے شمال اندر میرے سونے محمد دا ذکر ہے جنوب اندر میرے سونے محمد دا ذکر ہے ظہر اندر میرے سونے محمد دا ذکر ہے عصر اندر میرے سونے محمد دا ذکر ہے مغرب اندر میرے سونے محمد دا ذکر صلی اللہ علیہ وآلہ وسلم ہے عشاء اندر میرے سونے محمد دا ذکر ہے نا فجر اندر میرے سونے محمد دا ذکر ہے نا خوشی اندر میرے سونے محمد دا ذکر ہے غمی اندر میرے سونے محمد دا ذکر ہے بخاری اندر میرے سونے محمد دا ذکر ہے مسلم اندر میرے سونے محمد دا ذکر ہے ترمذی اندر میرے سونے محمد دا ذکر ہے ابن ماجہ اندر میرے سونے محمد دا ذکر ہے صبح اندر میرے سونے محمد دا ذکر ہے شام اندر میرے محمد دا ذکر ہے نا تہجد اندر میرے سونے محمد دا ذکر ہے نماز اندر میرے سونے محمد دا ذکر ہے جنازے اندر میرے سونے محمد دا ذکر ہے ساری کائنات دے کونے کونے تے میرے محمد دا ذکر ہے رب نے فرمایا سونیا اتھا ہی نہیں جتھے تیرا نا ہی نہیں نا حدیدہ نے منگل سننا تے آم دے نال میرے رب کریم نے فرمایا وے اے میرے کمنی والیاں سونیا محبوبہ اللہ جاندہ وے یارہ وجن والے نے یا نہیں وجے نا گل سننا تے آم دے نال اج تیری مسجد دے اندر میں دوجی وری آیا ہوں پہلی وری آیا تے سپیکر خراب سڑنا میرا گڑا بہ گیا ہن دوجی وری آیا تے اللہ نے گڑا بھی چلا دیتا وے سپیکر بھی چل دے میں نہ میرا دل کرتا میں قرآن سنائی جاواں حدیدہ نے من میں قرآن پڑھن دا دیا میں تیرے سامنے رب دا قرآن پڑھنا چاہنا میں آؤ لوگوں ذرا سننا تے آم دے نال اللہ اللہ میں قربان جا میاں صاحب فرمان دے نے آپ سنی ذرا تے آم دے نال میاں صاحب فرمان دے نے صدانہ باغی بلبل بولے صدانہ باغ بہارا صدانہ باغی بلبل بولے صدانہ باغ بغارا صدانہ ماپے حسن جوانی صدانہ صحبت یارا صدانہ صحبت یارا صدانہ صحبت یارا لمیاں لمیاں ٹالیاں لمیاں لمیاں ٹالیاں تے ٹھنڈیاں نے اس دیاں شاواں ہر چیز بازاروں لب جاندی نہیں لب دیاں ماواں اس مجمع دے اندر ایسے بھی ہونگے جنہ دیاں ماواں بھی کوئی نہیں اس مجمع دے اندر ایسے بھی ہونگے جنہ دے باپ دنیا تو ٹر گئے نے ناؤ حزیزہ نے من اللہ میرے ویر نو سلامت رکھے اس بیکر ٹینڈ پہ کر دائے اللہ سوڑے انہوں مدینے لے جا اللہ جڑا آمین آکھے اللہ انہوں 20 سال لیٹ کر دے یا اللہ جے اچھی آکھن اللہ سنے نا سارے نو میرے سمیت اللہ مکہ مدینے لے جا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں سپیکر ٹیڈ ہوندے جا رہے ہیں نا ایسی کوئی بات نہیں کرانگا اس مجمع دے اندر کوئی ایسے جوان بیٹھے ہونگے جنہ دیاں ماما دنیا تو ہمیشہ نہیں چل گیا نے اس مجمع دے اندر ایسے بھی ہونگے جنہ دا باپ دنیا تو چلے گیا نا کوئی باپ نو روندہ پہ آوے کوئی ماں نو روندہ پہ آوے نا اللہ جاندہ جنہ نو لگی ہوئے پتہ نو ہونا نو پوچھنا جنہ دے باپ دنیا تو چلے گئے ہونا نو پوچھ کے وے جنہ نو باپ دا
پیار نہیں ملے آؤ انہاں نو پوچھ کے وے جنہاں نو ماں دا پیار نہیں ملے آؤ حدیداں نے من گجرا والا دے رہن والے آؤ انہاں ماپیاں نہ پیار کریا کر انہاں ماپیاں دا ادب کریا کر انہاں ماپیاں دا حیا کریا کر انہاں ماپیاں دی خدمت گزاری کریا کر ناؤ میرے رب العالمین نے فرمایا وے اے میرے کمنی والے سونیا ماں باؤ علم نشرہ دے سینے والے آؤ سراج منیر دے مقام والے آؤ بدر منیر دے مقام والے آؤ تاہا دی شان والے آؤ وما ینطق عن الہوا دی آؤ پاک بلڑیاں والے آؤ مدثر دی چادر اوڑھ کے سونے والے آؤ یاسین والقرآن الحکیم دے تاج والے آؤ مسلمانوں میرے رب کریم نے فرمایا ویناؤ میرے رب کریم نے فرمایا وعبد اللہ لوگوں عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے اللہ جی عبادت تیری کرنے آناؤ فرمایا میری عبادت تو باؤ فرمایا میری عبادت اندر کسے نو شریک نہیں بناؤنا اللہ جی اس تو باؤ فرمایا وبالوالدین احسان آؤ اپنے والدین دینا حسن سلوک کرنا میں اللہ جاندہ ویناؤ آج اس مجمع دے اندر میں ان نبیرانو سوال کرانگا میں دعوت سخندہ وانگا اگر ماں نراض ہے آج جا کے ماں کلو معافیاں مانگ لاؤ اگر ابو نراض ہے آج جا کے معافیاں مانگ لاؤ یار راضی ہو جان یار نراض ہندے تے ہو جان رشتہ دار نراض ہندے تے ہو جان حالانکہ رشتہ داراں بھی پیار کرنا چاہیے داوے مسلمانوں اگر ماں پہ نراض ہو جان لوگوں رشتہ دار نراض ہو جاندے نے پہنا تے پرا نراض ہو جاندے نے نو لوگوں انہاں دے بارے رب نے اے نہیں آکھیا میرے نبی نے اے نہیں فرمایا ماں پہ نراض ہو جان میرے سونے نبی نے فرمایا وے نو جے دیتے ماں پہ نراض نے ہو دیتے رب بھی نراض ہے نو جے دیتے ماں پہ راضی نے ہو دیتے آسمان والا رب بھی راضی ہے نو مسلمانوں گل سننا تے آم دے نال میرے رب کریم دے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن دا دوسرا مقام سن دے جانا میرے رب العالمین نے فرمایا اے میرے کمنی والے سونیا محبوبا سورۃ الانعام دے اندر اللہ رب العالمین نے فرمایا فرمایا کو سونیا کر قل تعالو اتلو ما حرم ربکم فرمایا میرے سونیا محبوبا اعلان کر دیو انہاں لوگاں نوں کہہ دیو نا اے میرے صحابہ آؤ میں تانوں پڑھ کے سناواں آؤ میں تانوں دساں اللہ پاک نے تواڈے تے کیڑیاں کیڑیاں چیزاں نوں حرام کیتا وے نا اللہ تشریکو باللہ اللہ دے نال شرک کرنا حرام ہے نا فرمایا وبالوالدین احسان والدین دی نافرمانی کرنا حرام ہے نا مسلمانوں آؤ ذرا گل سننا تے آندے نال قرآن دا ایک ہور مقام سن دے جانا اللہ دا قرآن وقضا ربک اللہ تعبدو الا ایاہ وبالوالدین احسان یار انہاں ماپیاں دے دل نہ دکھایا کر انہاں ماپیاں نو تکلیف نہ دیا کر انہاں ماپیاں یاراں پیچھے لگ کے ماپیاں نو ناراض نہ کریا کر بیوی دے پیچھے لگ کے ابو نو ناراض نہ کریا کر بیوی دے پیچھے لگ کے امی نو ناراض نہ کریا کر بیوی لب جائے گی یار لب جان گے پر پیار دین والی ماں نہیں لبنی لوگوں سارے دنیا دے رشتے لب جان گے پر باپ جیسا رشتہ نہیں لبنا ماں جیسا رشتہ نہیں لبنا تو نہیں جاندا اس باپ نے تیرے واسطے نہ دن ویکھے آئے نہ رات ویکھیے نہ گرمی ویکھیے نہ سردی ویکھیے نہ جدو تیرا باپ تو سکولے جانا میں تو کالج جانا میں تو پڑھن چلے جانا ہے کدے تو سکول جا رہے ہیں کدے تو کالج جا رہے ہیں جدو تو سکولوں آویں شام نو اپنے باپ دے ہاتھ ویکھیا کر تیرے باپ دے ہاتھ تے شالے بنے ہوندے نے اللہ جاندا میں اکھی ویکھے آوے نا جڑے باپ نو کتے تیرے باپ نو کتے تیرے کالج دی فیساں دی فکر ہے کتے سکول دی فیس دی فکر ہے کتے کپڑیاں دی فکر ہے کتے جُتی دی فکر ہے کتے وردی دی فکر ہے نا کتے کھان دی فکر ہے کتے پہنان دی فکر ہے نا جدو شام نو تیرا بابا آوے اپنے ابو دے ہاتھ چیک کریا کر تیرے باپ دے ہاتھ تے چھالے بنے ہوندے نے تیرے باپ دے چھالے کیوں بنے نے سارا دن تیرا باپ مستریاں پیچھے اٹھاں چکدا رہے آوے نا شدید گرمی دے اندر انہیں مستریاں پیچھے اٹھاں چکیاں نے کادے واسطے میں دیاڑی کر کے میں 1000-1500 لے کے شام نو اپنے بچیاں دا پیڑ پالاں گا شام نو باپ جدو آندا کر دے اندر اللہ جاندا ہے گرمی نہیں ویکھی سردی نہیں ویکھی جے گرمی دیاں شدت دی گرمی ہے نا اللہ جاندا ہے مستریاں پیچھے
پیچھے تیرا باپ اٹھاں چکے تے تیرے واسطے، تیرا باپ مستریاں پیچھے گارا چکے تے تیرے واسطے، تیرا باپ سرگی ویلے اٹھ کے منڈی جاوے تے تیرے واسطے، تیرا باپ دیہڑی کرے تے تیرے واسطے، مزدوریاں کرے تے تیرے واسطے۔ اج اس باپ نو گوریاں پونا میں جڑے باپ نے تیرے نہ دن ویکھیا نہ رات ویکھیا، جنہیں شام بھی تیرے نام لا دیتی، جنہیں صبح بھی تیرے نام لا دیتی ہے۔ اللہ جاندا میں ویکھیا وے نا، میں ایسے بھی باپ ویکھے نے جڑے اپنی پانے پرانے پاٹے کپڑے پا کے پترا نو سونے کپڑے پواندے نے۔ میں ایسے بھی باپ ویکھے نے جڑے ٹٹیاں جتیاں آپ پا کے پترا نو سونیاں جتیاں پواندے نے۔ کوئی میرے پتر نو گل نہ کرے، باپ دی خواہش ہوندی ہے میرا پتر سونا سوٹ پاوے، باپ دی خواہش ہوندی ہے میرا پتر سونی جتی پاوے، باپ دی خواہش ہوندی ہے میرا بچہ اچھے سکول چ پڑھے، باپ دی خواہش ہوندی ہے میرا پتر اچھے کالج اندر پڑھے۔ اللہ جاندا وے اے تے انہاں نو پوچھ کے ویکھ جنہاں دا بابا دنیا تے کوئی نہیں۔ اگر باپ مر جاوے اللہ جاندا بچے یتیم ہو جاندے نے۔ جدوں باپ مر جاندا ہے کدے گجرانوالا دیاں ورکشاپاں چ جا کے چکر لا کے ویکھیا کر کیڑے باپ نو تانے ماردا ہے، کیڑے باپ اگے بولدا ہے وقر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اس باپ نے تیرے واسطے کی نہیں کیتا، تیرے سکول دیاں فیساں دتیاں تے تیرے باپ نے، تیرے کالج دیاں فیساں دتیاں تے تیرے باپ نے، تینوں وردیاں دے تیریاں وردیاں دے پیسے دیتے تے تیرے باپ نے، تیریاں سوائیاں دتیاں تے تیرے باپ نے، تینوں جتیاں لے کے دتیاں تے تیرے باپ نے۔ اللہ جاندا ہے چاچے ایک دن دیندے نے، 2 دن دیندے نے، آخر چاچے بھی آندے نے بھتیجے ہن تو جوان ہو گیا ویں، ہن تو آپ ہی کما تے آپ ہی کھا، اس میں اپنے پتراں دا پیڑ پالا یا تیرا پالا۔ اللہ جاندا ہے جدوں باپ دنیا تو چل جاوے نا، جدوں باپ دا سایہ اٹھ جائے نا، اللہ جاندا تیاں پراواں دیاں محتاج بن جاندیاں نے۔ جدوں باپ دا سایہ دنیا تو ٹر جاندا وے بچے گلیاں دے ککھاں نالوں ہولے ہو جاندے نے۔ عزیزاں نے من میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا اللہ دی قسم اپنے باپ نو ناراض نہ کریا کر، اپنے باپ نو ناراض نہ کریا کر۔ باپ دی ناراضگی دے اندر اللہ دی ناراضگی ہے، باپ راضی تے رب راضی، کہ باپ ناراض ہے تے رب بھی ناراض ہے۔ اس باپ نو اللہ نے جنت دا دروازہ بنا دتا ہی، اس جنت دے دروازے دی قدر کر لے۔ ماں جنت ہے، باپ جنت دا دروازہ وے نا، اس باپ نے بینک تیرے نام لا دیتے، اس باپ نے دکاناں تیرے نام لا دیتیاں۔ آج تو اللہ جاندا ہے میں پیغام دواں گا اس کوڑ دے اندر، اے رحمانیہ مسجد جو پیغام لے کے جاؤ۔ آج تو اپنے کپڑے بھی ویکھی تے اپنے باپ دے بھی کپڑے ویکھی نا، تیرے کپڑے تیری بیوی نے استری کر کے سیف الباری اندر ٹنگے نے نا۔ آج ابو دے کپڑے بھی ویکھی، آج بیوی دے کپڑے بھی ویکھی، بیوی باتے مہنگا سوٹ لے کے بیوی نو جنابانا ہے استری کر کے سیف الباری اندر رکھ لائے، آپ کرنڈیاں پونا ہے، آپ تو بوسکیاں پونا ہے، مہنگے تو مہنگا سوٹ پونا وے نا۔ آج باپ دے کپڑے جا کے ویکھی تے اپنے کپڑے بھی جا کے ویکھی۔ جس باپ نے تیرے واسطے کمایا کدے چنگا سوٹ آپ نہیں پایا تینوں پوا دیتا ہے، جس باپ نے چنگی جتی آپ نہیں پائی تینوں پوا دیتی ہے۔ کیڑے باپ نو گلاں کردا وے نا، نہ انہاں ماپیاں دے گلے کریا کر، میرے واسطے ماپیاں نے کی کیتا ہے تو نہیں جاندا ہے، اللہ جاندا ہے، یا رب جاندا میرا اللہ جاندا ہے۔ انہاں ماپیاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ جاندا ہے اس باپ نے تیرے واسطے بڑیاں بڑیاں مشقتاں اٹھائیاں نے۔ اگر باپ مر جائے ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے، اگر باپ مر جائے ماما ملنا چ محنتاں کر کے بچے پال لیندیاں نے۔ اس مجمع دے اندر انہاں نو
پوچھ کے وے جنہ دا باپ دنیا تے کوئی نہیں اللہ جاندا پتر فیکٹریوں لیٹ ہو جائے باپ نو نیندر نہیں آندی میرا لال نہیں آیا ادھر پتر لیٹ ہو جائے اماں نو نیند نہیں آندی ہائے میرا لال نہیں آیا اللہ جاندا ہے کئی بد نصیب ایسے بھی ویکھے نے جڑے اپنے باپ دی عزت نو رول دیندے نے اس باپ دی عزت نو رولیا نہ کر اس باپ دی عزت نہ رول اس باپ دی عزت نہ رول اس باپ دی داڑھی دا حیا کریا کر اس باپ اللہ جاندا ہے جدو تیرا باپ گھر بیٹھا ہوئے اللہ جاندا ہے تیرے باپ نے تیرے واسطے محنتاں کیتیاں نے اس باپ نے تیرے واسطے کی نہیں کیتا اللہ جاندا واہ ربا تیری کرم نوازی ہے واہ ربا تیری کرم نوازی اللہ جاندا میرے بابے نو 15 سال ہو گئے نے میں اپنے بابے نو 15 سال ہو گئے نے میرا بابا فوت ہو گیا وے نا اللہ جاندا جدوں میں تقریراں کرن جانا وا مینوں ابو دیاں یاداں ہوندیاں نے کاش اج ابو زندہ ہوندا ویکھدا اللہ نے کنیاں شاناں دتیاں نے اللہ جاندا انہاں ماپیاں دیاں دعاواں رنگ لا دیندیاں نے انہاں ماپیاں پتر فیکٹری جاوے تے ماپے دعاواں کر دے نے پتر دکان تے جاوے ماں دعاواں کر دیے پتر بیرونی ملک جاوے ماں دعاواں کر دیے نا انہاں دے دل دکھایا کر انہاں ماپیاں دے بارے اللہ کہندے نے اوفیں والا تنہرہما انہاں دے گے اف تک نہیں کرنے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا ادب نہ گل کرنی ہے احترام نال گل کرنی ہے وَخُفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ انہاں دے سامنے جھک جانا ہے نرمی والے بازو جھکا لینے نے مسلمانوں انہاں ماپیاں نے انہاں نو پوچھ کے ویکھ عالم چونک جا ورکشاپ دے اندر جانا کاراں دی ورکشاپ تے جا موٹر سائیکل دی ورکشاپ تے جانا اوتے ویکھیا کر 10 سال دے بچے جڑے نے اللہ دی قسمیں انہاں نو استاد چڑکا ماردا ہے 10 سال دا بچہ دی پڑھن دی عمر ہوندی ہے نا 10 سال دے بچے نو اللہ جاندا وے جدوں ورکشاپ گرمی دی شدت ہے دوپہر دا وقت ہے یتیماں نو روٹی بھی نہیں ملدی دوپہر دا وقت ہے یتیم کیتے روٹی دے لقمے نو ترس رہے نے اج انہاں نو پوچھ کے وے جنہاں دے ہاتھ کالے ہو گئے نے بڑے بڑے سونے تے ہیرے بڑے بڑے سونے ہاتھ لایا جڑے میلے ہوندے نے پر جنہاں دے باپ دنیا تو ٹر گئے اج انہاں دے ہتھاں نو کالک لگ گئی ہے جدوں استاد چڑکا ماردا ہے عبد الرحمان طلحہ صاحب جدوں استاد چڑکا ماردا ہے او دوناں نو ابو دیاں یاداں ہوندیاں نے اے اوہی باپ ہے جنے چاچیاں نو چڑکا نہیں مارن دتیاں اے اوہی باپ ہے جنے محلے داراں نو چڑکا نہیں مارن دتیاں اے اوہی باپ ہے جنے مامیاں دے کول چڑکا نہیں وجن دتیاں اج اس باپ اگے ہاتھ چکنا ہے اج اس باپ اگے بولنا ہے نا تسی سنیا ہوئے گا پاک پتن دے اندر ایک بدبخت میں ویکھے آوے جائیداد دی خاطر مرلیاں دی خاطر اللہ جاندا باپ نو ٹھڈے ماردا پے آوے باپ نو چپیڑا ماردا پے آوے اللہ جاندا جائیداد پیچھے لگ کے اپنے ابو دے چہرے تے چپیٹا نہ ماریا کر جائیداد دے پیچھے لگ کے ماپیاں نو ناراض نہ کریا کر وہ چلیا جائیداد لب جائے گی پر پیار دین والا بابا نہیں ملے گا لکھاں ساک نے دنیا اندر لکھاں ساک نے دنیا اندر کوئی ساک نہیں ماں دے ساک ورگا پتر پاویں سمانے دا ولی ہوئے نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا مسلمانوں وکھرے اب میں گل سنان لگا میں نا اس باپ نے تیرے واسطے محنتاں کر کے اللہ جاندا ہے گل سنی تے آندے نال اے او باپ نا واہ ربا تیری
تیری کرم نوازی، واہ ربا تیری کرم نوازی۔ اس مجمع دی اندر ویکھ جنہاں دا باپ کوئی نہیں، اج انہاں نوں وی میری تقریر سن کے بابا یاد آندا ہے۔ انہاں نوں پوچھ کے وے واہ ربا تیری کرم نوازی، واہ ربا تیری کرم نوازی۔ کیا باپ نے جگرے دیتے نہیں، واہ ربا تیری کرم نوازی۔ کیا باپ نو جگرے دیتے نہیں، چاچیاں کولو گڈی منگ نہیں دین گے، چاچیاں کولو ہزار منگ نہیں دین گے، چاچیاں کولو خودار پیسے منگ ایک دن دے دین گے، دو دن دین گے، پر ماں پہ ایک دن چاچے بھی آکھن گے پترا اسی تیرے نوکر نہیں لگے، اسی تواڈے واسطے نہیں کمانے، اسی اپنے بچیاں واسطے کمانے۔ واہ ربا تیری کرم نوازی، واہ مولا تیری کرم نوازی۔ کیا باپ نو جگرے دیتے نہیں، گڈی منگیا کوئی خدار نہ دے وے، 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 انہیں مر لینا میں لا دیتے نہیں۔ واہ ربا تیری کرم نوازی، واہ مولا تیری کرم نوازی۔ میں اس مجمع اندر حافظ حسنین بیٹھا ہے، میں دے وال ویکھ رہا ہوں، میں دعا کر رہا ہوں اللہ انہوں اپنے بابے دی اکھاں دی ٹھنڈک بنائے۔ حسنین گل یاد رکھی، اگر کامیاب ہونا چاہنا ہے جدو مدرسے آؤ شام نو کر آوے، پہلو امی دے پیر کٹیا کر، تو مدرسے جانا تے پچھو تیری ماں دعاواں کر دیے۔ اللہ میرے حسنین نو قاری قرآن بنا دے، اللہ میرے حسنین نو عالم دین بنا دے۔ تیرا بابا دکان تے بیٹھا وے دعا کر دائے، کر بیٹھا وے اللہ میرے پتر نو عالم دین بنا دے۔ اللہ جان دے واہ ربا تیری کرم نوازی، کیا باپ نے جگرے دیتے نہیں، گڈی منگیا کوئی خدار نہ دے وے، انہیں مر لینا میں لا دیتے نہیں۔ ایک مہینہ جد کرایا نہ دئیے، جدو باپ مر جاندہ ہے، جدو باپ مر جاندہ ہے تیاں کرائے دے مکانہ چھرول جاندیاں میں، جدو باپ مر جاندہ ہے پتر کرائے دے مکانہ چھرول جاندے نے، جدو باپ مر جاندہ ہے اللہ جاندہ ہے اولاد جڑی ہے گلیاں چھرول جاندی ہے۔ واہ ربا تیری کرم نوازی، کیا باپ نو جگرے دیتے دی، لکھ منگیا کوئی خدار نہ دے وے، لکھ منگیا کوئی خدار نہ دے وے، انہیں لینٹری پا دیتے نہیں۔ نہ آکھیا کر ابا لینٹر میری کمائی دا پہ آئے، نہ آکھیا کر ابا میری کمائی چو دکان لئیے، نہ آکھیا کر ابا میری کمائی چو موٹر سیکل لئیو، نہ آکھیا کر ابا میری کمائی دا سوڑ پایا ہے، نہ ماپیا نو گلاں کر کے نہ ماپیا دے دل نہ دکھایا کر۔ وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، ایک مہینہ جد کرایا نہ دئیے، ایک مہینہ جد کرایا نہ دئیے، لوکاں برتن پار چسٹنی۔ واہ بابل تیری شان تو صدقے، واہ بابل تیری شان تو صدقے، تو بینکی نامے لا دیتے نہیں۔ جن مانو روایا دل پیو دا دکھایا، انہیں سکھ کدے نہیں جبایا۔ پڑھ کھول قرآن، پڑھ کھول قرآن، پڑھ کھول قرآن، کہندہ رب رحمان، کہندہ نبی سلطان فرمان وکھرا، شان سب دیئے یار اپو اپنی پر ماں پیادہ شان وکھرا۔
ایک دفعہ پھر کو سبحان اللہ اللہ جاندا تسی آجی شباد والے ویکھی جانے پیسے او دے رہے آوے نا تسی بھی دو گے تے دعاواں مل گیاں نے تے ڈسکے تک دعاواں دا ڈیپو بند رہے گا گل سننا تے آندے نال ذرا امام اعظم مقام حسنین دے نانا پاک نو ماننے والو گل سننا تے آندے نال جنت نو بولنا تے چلنا سکھایا ہے جنت نو بولنا تے چلنا سکھایا ہے جنت نو بولنا تے چلنا سکھایا ہے پھل منگو جنت نو گود کھڈایا ہے جنت نو بولنا تے چلنا سکھایا ہے پھل منگو جنت نو گود کھڈایا ہے پھل منگو جنت نو گود کھڈایا ہے جنت نو بولنا تے چلنا سکھایا ہے پھل منگو جنت نو گود کھڈایا ہے جنت نو بولنا تے چلنا سکھایا ہے پھل منگو جنت نو گود کھڈایا ہے اج مول نہیں پایا جن ماں نو ستایا دل پیو دا دکھایا اگر ابو دا دل دکھایا ہی آج جا کے ابو نو راضی کر لا اگر ماں ناراضی آج جا کے ماں دے پیر پھڑ لا آکھی امی جی امی جی امی جی امی جی اللہ دا قرآن کہہ رہا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامِينَ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ میرے رب العالمین نے اللہ جاندا جے تھک گئے تے مینوں دس دے جے نہ میرے پیسیاں وال نہیں ویکھنا میری تقرین وال ویکھنا میں حدیثاں نے منظر گل سننا تے آن دے نال عرض کرنا چاہ رہا مسلمانوں ذرا گل سن تپاں والی جاتے او چھاں بن جاندے نے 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 مکے تے مدینے والی تھاں بن جاندے نے تپاں والی جاتے او چھاں بن جاندے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا جن ماں نو ستایا انہیں سکھ کدے نہیں جے پایا انہیں سکھ کدے نہیں جے پایا میرے محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ کلمہ پڑھنے والوں میرے آقا نبی پاک علیہ السلام دے کولو ایک قرآن والا آیا ہے عرض کردہ آقا جی آقا جی آقا جی آقا جی یا رسول اللہ کے دیاں خدمتاں کراؤ فرمایا کہ دے نال حسن سلوک کراؤ فرمایا اے میرے بیلی آؤ اے میرے سیابنی اپنی امی دے نال حسن سلوک کرے آکر اپنی امی نال پیار کرے آکر اللہ دے نبی جی اس تو بعد میرے کائنات دے سونے نبی فرمایا ہے 3 دفعہ میرے نبی پاک نے فرمایا اپنی ماں دے نال صلہ رحمیاں کرے آکر اپنی ماں نہ پیار کرے آکر دیاں خدمتاں کرے آکر اللہ دے نبی جی اس تو بعد میرے سونے نبی نے فرمایا اپنے باپ دیاں خدمتاں کرے آکر میرے سونے نبی نے فرمایا ماں جنت تے باپ جنت دا دروازہ ہے نا او لوگو اے جنت جیڑی ہے نا تیری ماں جیڑی جنت تیری ماں دے قدماں تھلے نا اے اللہ جاندا ہے نا اللہ جاندا جدو دنیا تو ماں ٹر جاوے اللہ جاندا وے نا اگر اللہ جاندا جدو ماں زندہ ہوندی ہے بسم اللہ کر کے کدے پتر دا متھا چوم دی ہے جنہ دیاں ماواں زندہ نے جدو پتر کارے ہوندے سینے نہ لا کے ٹھنڈ پاندیاں نے جدو پتر کارے ہوندا وے ماں کدے پتر دے ہاتھ چوم دی ہے اجو نانو پوچھ کے وے جنہ دے متھے چومن والا بھی کوئی نہیں اجو نانو پوچھ کے وے جنہ نو سینے لان والا بھی کوئی نہیں اجو نانو پوچھ کے وے جنہ نو راتاں نو ڈیکن والا بھی کوئی نہیں میرا کاری وسیم ہزار بھی ہے اللہ جاندا میں دی شادی تے گیا اپنے ویڈے اندے مدنی صاحب میری ماں دی
دی قبر ہے میری ماں دی قبر ہے اوتھے میں پھر پڑھیا مدنی صاحب اندے نیتے میری ماں دی قبر ہے نا کاش امی زندہ ہوندی اج ویکھ دی وسیم نے کنے قرآن دے کاری بنا دیتے نے اللہ جاندا اولاد چنگے کم کرے تے ماں پیاں نو خوشیاں ہوندیاں نے اللہ جاندا پتر اچھے لمبر لے کے آوے ماں نو خوشیاں ہوندیاں نے اے تے انہاں نو پوچھ کے ویکھ جنہاں دی جلنا نو سینے لان والا بھی کوئی نہیں اے تے انہاں نو پوچھ کے جنہاں دیاں ماواں دنیا تے کوئی نہیں جدو ماں ٹر جاندی ہے اللہ جاندا تیاں رول جاندیاں نے جدو ماں ٹر جاندی ہے تیاں نو سانبدا کوئی نہیں جدو باپ ٹر جائے پتیجیاں نو سانبدا کوئی نہیں جے اللہ جاندا گل سن والی ہے نا اللہ کلا اللہ جنہاں دیاں ماواں زندہ نے جدو پتر رات نو کر لیٹ آوے اللہ جاندا بیوی بھی سو جاندی ہے بھرا بھی سو جاندے نے ساس بھی سو جاندی ہے نو بھی سو جاندی ہے بھتیجے بھی سو جاندے نے پتر بھی سو جاندے نے نا رات دے 1:30 بج گئے نے ماں دروازے اگے منجی ڈا کے بیٹھی ہے ہائے میرا لال نہیں آیا نی امی ادھی رات تک جاگ دی پئی ہے فرمایا میرے پتر اے میرے لال اے میرے جگر دے ٹکڑے لیٹ ہو گیا امی جی لاہور گیا سا لیٹ ہو گیا امی جی فیکٹریاں لیٹ چھٹی ملی ہے اللہ جاندا ہے او لوکو جناب 3 گھنٹے 4 گھنٹے لیٹ ہو جاوے سارے سو جاندے نے پر ماں نہیں سوندی کی آندی ہے میرا پتر آوے گا تے پھر سواں گی میرا پتر آوے گا تے پھر روٹی کھاواں گی جنہاں دیاں ماواں کوئی نہیں انہاں نو کول بٹھا کے روٹی کوئی نہیں کھواندا جنہاں دیاں ماواں کوئی نہیں انہاں نو بسم اللہ کہہ کے سینے کوئی نہیں جے لاوندا جنہاں دیاں ماواں کوئی نہیں انہاں نو راتاں نو ڈیکن والا کوئی نہیں ہوندا جنہاں دیاں ماواں دنیا تے کوئی نہیں انہاں دے متھے چومن والا بھی کوئی نہیں ہوندا میرے سر دی ٹھنڈی دو ماں ٹر جائے اللہ جاندا ہے تے اس دن پتہ چلے گا جدو ماں نو ساکوڑ دے قبرستان جو دفن کر کے آئیں گا پر آ قبر چلاونے سوکھے نے مامے قبر چلاونے سوکھے نے رشتہ دار قبر چلاونے سوکھے نے پر جس ماں نے تینوں لوریاں دیتیاں نے جس ماں نے 9 مہینے تینوں پیٹ چ رکھیا جس ماں نے 2 سال تینوں دودھ پلایا وے اللہ جاندا وے پتر جی دو ماں دی میت لے کے جاندا ہے میں ویکھیا مدرمان تلخا صاحب میں ایسے بھی منظر ویکھے نے سارے لوکی جنازے نال جاندے نے سارے چپ جاندے نے سارے جناب جا رہے نے قبرستان وال پر چھوٹے چھوٹے بچے رو رہے نے ہائے امی ہائے امی ہائے امی آج دے بعد دعاواں دے دروازے بند ہو گئے نہیں امی اسی کنوں امی آکھاں گے نا جدوں ماں دنیا تو ٹر جاندی ہے پتر بیرونی ملک جاندا وے نا جدوں واپس ہوندا ہے کدے ماں دے برتن ویندا ہے کدے ماں دی چار پائی ویندا تے خالی نظر آندی ہے کدی ماں دے جناب رضائیاں ویندا ہے کدی ماں دے کپڑے ویندا ہے پر ماں نہیں نظر آندی کہندا میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں میرے سر دی ٹھنڈی چھاں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڑ کے ڈر گئی ہے کیوں رس گئی میری ماں مینوں دس دین دی کوئی تھاں تینوں لب لیندا میں ماں او بن ماں دے کنے درد ونڈونا ہے ایویں کنڈا کھڑکیا کنے لاؤنا ہے عزیزان من اللہ دا قرآن کہہ رہا وے نا وَقَضَىٰ رَبُّكَ اللہ تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو پتر بیمار ہو جاوے اللہ جاندا پرا سو
جاندے نے نا پتر بیمار ہو گیا ہے ماں ساری ساری رات پتر دے سرانے بیٹھی رہندی ہے ہائے میرا لال بیمار ہے نا ساری ساری رات تیری ماں تیریاں چوکی داریاں کر دی رہی ہے اے ماں ہووے نا جدو جناب والا اے تو بیمار ہو گیا تینو اسحاق کوڑ دے ڈاکٹر کوڑ لے کے جاندی ہے نا ڈاکٹر صاحب میرے پتر نو چیک کرو نا میرا پتر بولدا نہیں میرے پتر نو ہوش کوئی نہیں میرے پتر نو بخار بڑا ہے ڈاکٹر آندا ہے ڈاکٹر ہنجو کیر لیندا وے آندا نہیں امی جی ماں تیرے پتر نے نہیں بچنا انہوں سیول اسپتال لے جاؤ ماں راتوں رات جناب والا اپنے پتر نو سینے نہ لا لیندی ہے نہ دھوپ ویندی ہے نہ چھاں ویندی ہے نہ گرمی ویندی ہے نہ سردی ویندی ہے سیول اسپتال لے جاندی ہے ڈاکٹراں نو جا کے آندی ہے ڈاکٹر صاحب میرا مکان وکدا تے وک جائے میریاں والیاں وکدیاں تے وک جان میری جائیداد وکدی تے وک جائے میرے ساوی میرے پتر نو لگ جان میرا پتر بچ جائے میرا پتر بچ جائے ڈاکٹر آندا نہیں اماں تیرے پتر نے نہیں ملنا گجرا مالو جواب ملدا ہے کاموں کی لے جاندی ہے کاموں کی تو جواب ملدا لاہور لے جاندی ہے نا اتھوں لاہوروں جواب ملدا چلڈرن اسپتال لے جاندی ہے تیری ماں نے تکے کھادے نے اسپتالاں دے اندر تے تیرے واسطے اللہ جاندا تیرے باپ نے تکے کھادے نے تھانے تے کچہریاں اندر کئی ایسے بد نصیبی نے جڑے اپنے باپ نو تھانیاں تے بیوی دے مگر لگ کے اپنے باپ دی عزت نو رول دے نے اپنے باپ نو تھانے اندر اللہ جاندا میں ویکھے اپنی اکھاں دے نال ساڈے ڈسکے دا واقعہ وے ایک نوجوان ہے انہیں اپنے باپ نو اللہ جاندا جوان پتر ہے کروں بارے تے گھر وچ پولیس آئی ہے وہ پیڑا کم کیتا ہے گھر وچ پولیس آئی ہے تے باپ نو پھڑ کے لے گئی ہے نا میں جدو صبح تھانے گیا اللہ جاندا ایک چھوٹا پتر ہے انا کاری صاحب میرے نال چلو میرا بابا رات دا تھانے میں پتہ نہیں انہیں کچھ کھادا بھی ہے کہ نہیں کھادا اللہ جاندا وے جدو میں ویکھے جاوے باپ جیڑا میں کرسی تے بیٹھا ہے تے پتر نو ویکھ کے ہنجواں گھیر لیندا ہے آندا پترا میں تاڑے بارے کی سوچیا سی انہاں ماپیاں نو کچہری اندر دلیل نہ کریا کر انہاں ماپیاں نو تھانے اندر دلیل نہ کریا کر اگر ماپیاں نو کچہریاں چ ذلیل کرے گا پھر تم ہی کچہریاں چ ذلیل ہوئے گا اگر ماپیاں نو تھانیاں چ ذلیل کرے گا تم ہی تھانیاں چ ذلیل ہوئے گا اللہ جاندا انہاں ماپیاں دے دل نہ دکھایا کر انہاں ماپیاں دیاں دعاواں بندے نو ولی بنا دیندیاں نے انہاں ماپیاں دیاں دعاواں بندے نو قاری قرآن بنا دیندیاں نے انہاں ماواں دیاں دعاواں اللہ جاندا ہے نا اوے سنی ذرا دھیان دے نال عزیزان من اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا وبالوالدین احسانا میں دسنا چاہنا ہے کائنات دے سونے نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا تین بندے ایسے ہون گے نا سلاست لا ينظر اللہ الى یوم القیامت اللہ دے سونے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا تین بندے ایسے ہون گے جنہ وال اللہ قیامت والے دن اپنی رحمت دی نظر نہ ویکھن گے کوئی نہیں نا صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیڑے بد نصیب نے جنہ وال اللہ قیامت والے دن رحمت دی نگاہ نہ ویکھن گے نہیں اللہ دے سونے نبی فرماندے نے پہلا بندہ جڑا والدین دا نافرمان ہے جڑا والدین دا نافرمان ہے جڑا ماپیاں دی عزت نہیں کردا اپنے ماپیاں دی توہین کردا ہے اپنے ماپیاں دے اگے بولدا ہے اپنے ماپیاں دیاں گستاخیاں کردا ہے اپنے ماں باپ دا دل دکھان والا قیامت دا دن ہوئے گا ایسے بندے وال اللہ اپنی رحمت دی نگاہ نہ ویکھن گے کوئی نہیں اللہ دے وال ویکھن گے نہیں اللہ دے سونے نبی فرماندے نے دیوس بندے وال بھی اللہ رحمت دی نگاہ نہ نہیں ویکھن گے شراب پین والے بندے وال بھی اللہ رحمت دی نگاہ نہ نہیں ویکھن گے نا آقا فرماندے نے او بندہ ملعون ہے نا اللہ دے نبی دے صحابہ کہندے نے سونیا کیڑا بندہ ملعون ہے فرمایا جا قوم لوط والا کم کردا ہے او بندہ ملعون ہے نا میرے سونے نبی نے فرمایا او بندہ ملعون ہے نا صحابہ کہندے اللہ دے نبی جی
کیڑا بندہ ملعون ہے؟ فرمایا جڑا ماں باپ دیاں گستاخیاں کردا او بندہ ملعون ہے۔ مسلمانوں انہاں ماپیاں دی خدمت کریا کر، انہاں ماپیاں نال محبتاں کریا کرنا ہے۔ اگر ماپیاں دی خدمت کرے گا قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں اپنی رحمت دی نگاہ نہ ویکھن گے نا۔ مسلمانوں ذرا گل سننا تے عام دے نال میرے امام علی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو۔ مولانا وسیم صاحب میں اشارہ کرنا تے میں بس کر جانی ہے نا۔ میں ویکھ رہا مجمع بڑا شوق نہ سن رہا وے، بڑے شوق نہ سندا پیا وے نا۔ اللہ جاندا گل سنیا دیتے آم دے نال، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو۔ پتر جنی دیر تک کرنی آندا ماں تک دی رہندی راونو۔ پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو۔ میرے سونے ویرا تو کی جانے ماں باپ کڈے انمول ہوندے، تینوں کندیاں تے چک کے، تینوں کندیاں تے چک کے پار کیتا ہر مشکل دیاں راونو۔ اے پتراں دیاں ٹینشناں ماپیاں نو قبری پہنچا دیندیاں نے، اے پتراں دیاں ٹینشناں ماپیاں نو بیمار کر دیندیاں نے، اے پتراں دیاں ٹینشناں ماپیاں دیاں نیندراں اڑ جاندیاں نے۔ انہاں ماپیاں نو ٹینشناں نہ دیا کرنا۔ ذرا سننا تے آندے نال او لوگو باب لمبر کے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ پھر کہو سبحان اللہ۔ اللہ کر کے سارے مدینے مر جاؤ اچھی کو سبحان اللہ۔ پھر کہو سبحان اللہ۔ حلے تازہ روح ایمان تازہ کرو، کہو سبحان اللہ۔ تھکتے نہیں گئے، تھکتے نہیں گئے، آکتے نہیں گئے، ہاتھ کھڑے کرو جڑے تھک گئے نے۔ سارے ماشاءاللہ ذوق نہ شوق نہ سندے پینے گل سننا تے آم دے نال۔ دنیا کا ویر ویران دے دردی ہندے، ویر ویران دیاں باواں، ویر ویران دے دردی ہندے، ویر ویران دیاں باواں۔ باپ مرے سر ننگا ہندا، ویر مر کنڈ کھالی۔ باپ مرے سر ننگا ہندا، ویر مر کنڈ کھالی۔ ماما باج محمد بخشا کون کرے رکھوالی، کون کرے رکھوالی۔ اے او ماوینا اللہ دے سونے نبی دے کول ایک آنو والا حضرت ابن عمر دے کول ایک آنو والا آیا، آکے امیر المومنین جی میں کو گناہ کر بیٹھا ہوا، میرا گناہ معاف ہو جائے گا کہ نہیں؟ آپ نے فرمایا ماں زندہ ہی۔ فرمایا امیر المومنین جی میری ماں فوت ہو گئی ہے نا۔ آپ فرماندے نے کالا زندہ ہی؟ جی امیر المومنین جی میری کھالا زندہ ہے نا۔ فرمایا جا کھالا دیاں خدمتاں کر، اللہ تیرا گناہ معاف کر دوے گا۔ انہاں ماپیاں دی خدمت کرے گا اللہ تیرے گناہ بھی معاف کرے گا نا۔ اللہ جاندا ہے کائنات دے سونے نبی نے فرمایا ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، میں حدیثہ بھی پڑھدا جاواں، میں کو شیخ الحدیث نہیں، میں کو عالم نہیں، میں کو فاضل نہیں، میں تے جاہل جا انسان نکمہ جا انسان تیرے سامنے بیٹھا ہے۔ اے تے شانہ میرے مالک دیاں نے نا، میں تیرا ایمان تازہ کراں۔ وکو وک شکلاں، وکو وک شک مجمع سون بھی نہیں نہ دینا۔ وکو وک شکلاں، وکو وک شکلاں، وکو وک شکلاں، وکو وک شکلاں۔ رب کہی جائے مولا کریم نے فرمایا پھر کہو سبحان اللہ، ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ ہائے ہائے اج جلسہ ہو چلا، جلسہ ہو چلا ہے۔ میرے رب کریم نے انہاں انسانہ دے بارے اعلان کیتا، فرمایا والتین والزیتون
وطور سینین وهذا البلد العميل لقد خلقنا الإنسان في أحسن تقويم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه اللہ پاک نے 4 قسمہ کھا کے مرمایا وینا فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم میں انسان نو خوبصورت بنایا اس واسطے میں تیرا ایمان تازہ کر تسی آکھو چنگا مولوی ہے یکدم ٹون بدل گئی ہے نا میں انشاءاللہ تینوں روانا بھی ہے میں تینوں قبر دادا بھی سنونا ہے میں تینوں جنت بھی لے کے جانا جہنم بھی واڑ کے جانا جنت بھی واڑ کے جانا گل سنی تے آن دے نال جڑے بے تسی آکھو مولوی کیڑے پاسے پے گئے جڑے بے نمازی نے جہنم جان گے جڑے ماپیاں دے تابع دار نے جنت جان گے میرے تے سیدھے ہی فتوے نے نا گل سنی تے آن دے نال آپ میں گل دلیل نہ کراں گا گل سنی تے آن دے نال بڑے بڑے شیخ الحدیث میرے ول ویکھ کے حیران ہو جاندے نے اے کردا کی پیا وے نا مولانا عبد الرحمان طلحہ بھی پریشان ہے وسیم ہزار بھی پریشان ہے اے مجمع بھی پریشان ہے گل سننا تے آن دے نال وکو وک شکلاں دنیا رنگ رنگ دی وکو وک شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق یو دے کولو منگ دی عتیق الرحمان صاحب میں تیرا نام بھولدا گیا ہے میرا چن میرا مکھن میری ملائی تمہیں جبھی وچ ہاتھ پائی گل سنی تے آم دے نال وکو وک شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق یو دے کولو منگ دی میں شروع تو پڑھی نا قرآن پاک دی آیت قرآن پاک قرآن سننا چاہتے کو سبحان اللہ اور مدنی تسی بڑے بڑے سنے نہ جائے گناہگار سن لو حافظ عبدالباسط شیخو پوری دا شگرد سن لو وہ ہائے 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 قربان جاما میرا تے استاد دعا کرو اللہ میرے استاد نو سے تندرستی تا فرمائے حافظ جی پھر بہار پہ جائے اللہ پاک دا قرآن میرے استاد نے پڑھنا سنو تیام دیا اللہ پاک دا قرآن کی کہہ رہی آوے ان المسلمین والمسلمان والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات پھر کو سبحان اللہ کو سبحان اللہ یا سینے دور لگو کو سبحان اللہ نوجوان بھی کہہ دیو سبحان اللہ بابے بھی کہہ دیو سبحان اللہ بچے بھی کہہ دیو سبحان اللہ عبد الرحمان طلحہ بھی کہہ دے سبحان اللہ ریحان عثمانی بھی کہہ دے سبحان اللہ وسیم ہزاروی بھی کہہ دے سبحان اللہ حاجی شباز صاحب بھی کہہ دیو سبحان اللہ آج سنیے دیان دے نال اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے ان المسلمین والمسلمان والمؤمنین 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 والمؤمنات والقانتين والقانطات والخاشعين والخاشعات اللہ پاک دا قرآن والصادقین والصادقات والصابرین والصابرات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والغامضین فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما آئیے سنیے تے آم دینا پیسے بھی لگ دینے سنیے تے آم دینا میں نو یاد آئے میرے حضرت قائد محترم حضرت علامہ حبیب الرحمن یزدانی سب قید رحمت اللہ علیہ اللہ میرے یزدانی دی قبر روشن فرمائے خدا دی قسمیں گل سننا تے مولانا یزدانی شہید رحمت اللہ علیہ کریا کری کہہ گئے آوازاں دی مولا فرمام دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ سبحان اللہ کہو سبحان اللہ بڑیاں
بڑیاں بڑیاں روح آ رہی نے اللہ فرماندے نے والنجم اذا ہوا والنجم اذا ہوا محمدی سیڑھی والے والنجم اذا ہوا میرا بھائی عمر فاروق محمدی سیڑھی والا والنجم اذا ہوا اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں اللہ اللہ میں قربان جاواں مولا فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں میرے یزدانی نے پڑھنا سیکھا بدا قرآن اللہ زندہ باد اللہ زندہ باد میرا تے قائد کہہ گیا ہے لوگ آندے نے قرآن سننا چاہتے ہو نا مولا فرماندے نے والنجم اذا اللہ میرے قائد دی قبر روشن کر دے جدو قرآن پڑھنا آواز آندی مولا فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي ہائے ہائے لا تؤمنن بی ولا تنصرن ہائے ہائے اللہ میرے قائد دی قبر اللہ منور ہوئے اور کریا کریا کہہ گئے بستی بستی کہہ گئے میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر الائی یہودی عیسائی ایرانی ترانی مکی عاشمی چینی ملائی بڑے دشمن سارے لغو دے پیاسے پڑھو مارو مارو دعائی دعائی ساڑھے معبودان دا بے ادب جمعہ لئی پھر دا بابا جی بیجو بابا جی گل ختم ہونے لگی ہے نا اللہ اللہ میں صدقے نبوت دا اعلان کر کے ہائے ہائے بھائی یزدانی اللہ تیری قبر منور فرمائے قرآن پڑھنا آواز ہوندی ہے مولا فرماندے نے فرمایا کل ان کنتم تحبون اللہ کل ان کنتم تحبون اللہ اللہ دی قسم گڑا چل رہا ہے رب دیاں رحمتاں ہو رہی نے اللہ جان دے گڑا چل رہا ہے رب دیاں رحمت اللہ نظر بات تو بچائے ہائے ہائے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم ہائے ہائے اور لوگوں سننا تے بابا جی آمدے لے جو نام نبی دا سن کر نہیں درود پچان دے ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے رب نہ بخشے جنت تینو نہ تو رحمت پاوے جنت ہوئے حرام بخیلا کیوں کر جنت جاؤں جڑے نبی پاک تے درود نہیں پڑھ دے جنت تو محروم نے تے جڑے نبی پاک تے درود پڑھ دینے نا بابا جی ہم دے ترجمانیاں کر گئے نے بڑی پیاری گل کی تھی فرمان دینے نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے ملک نرانی حق انہاں دے اے دعا فرمان دے اللہ
بخشے جنت تینوں نال رسول الہی ہائے گل مکن لگی ہے گل مکا دواں ٹائم بڑا ہو گیا ہے ٹائم بڑا ہو گیا ہے بلوچ ہائے ہائے اللہ اللہ میں قربان جاؤں آج 20,000 30,000 والے سن دے پہنے ماشاءاللہ غور کرنا ماشاءاللہ اور جو کرنا تو اجا کروانا والقلم وما يسطرون اچھا ایک دعا کرنی ہے تو درد دل نہ کرنی ہے دلان دے پیت رب جاندہ ہے جے تسی دل و دعا نہ کیتی قیامت والے رب دی عدالت ہوئے گی اوتھے تہاڈی ساڈی ملاقات ہوئے گی دعا کرو اللہ مولانا عبدالرحمن طلحہ صاحب مینوں تے قاری وسیم صاحب اللہ سانو عمرے تے لے جائے اچھی آمین کہہ دیو اللہ اسی آجیے تے مگروں اللہ تانو سارے نو لے جائے اور نہیں پائی جا دیئے ٹکٹاں تھوڑیاں نے گل سننا تے آندے نال اللہ پاک میرے علماء دی مغفرت فرمائے میں محبت کرنا علماء دے ویڈیو والے کلپ ریکارڈ کر لا میرے بڑے بڑے لوگ جڑے نے اے سٹنڈ باز جڑے نے ساڈے علماء دے بارے گلاں کردے نے ساڈے علماء اج بھی زندہ نے انہاں دے نام اج بھی زندہ نے جنہاں قرآن پڑھیا ہے انہاں دے نام رب قیامت تک زندہ رکھدا جے لوگ آندے رہن گے خطیب ایشیاں نو یاد کر دے رہن قاری عبدالحفیظ صاحب دیاں کتاب کہے باتاں وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اچھی کو سبحان اللہ تھک گئے ہو گل مکا دیئے لگ دا تُسی تھک گئے ہو گل کرو ذرا میں پھر انشاءاللہ گل آپ ہی مکا دینا تُسی آگو چنگا جڑیا ہے تے کیڑے پاسے جڑ گا گل عرض کرنا چاہ رہے ہیں مسلمان میری ماں میں عالی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو گل سناتے ہیں دے نال عرض کرنا چاہ رہے ہیں میں گل مکان لگا وناؤ اب بات اختتام دی در لے آنا چاہنا ویناؤ جی تو گل شروع ہوئی ہے تو گل کرنا چاہنا ویناؤ اللہ دا قرآن کہہ رہے ہیں ویناؤ وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں اینا ماپیاں دے گلے نہ کریا کر اللہ جاندہ ہے ماپیاں دیاں دعاواں بندے نو رنگ لا دیندیاں نے نا میں دسنا چاہنا وے نا ماپیاں دی خشبو اللہ بکھری بنائیے پر ہوندیے اس نو جس دے دل دی صفائیے پاپیاں کدے ماما نہیں بنیاں پاپیاں کدے ماما نہیں بنیاں پاپیاں کدے ماما نہیں بنیاں ماما ہی ماما ہوندیاں نے تیرا ویڑا سامن والیاں اج پرائیاں آئیاں نے تیرے باجوں چین نیوں دا سامنو ایویں تانی لوکی روندے مانو تیرے باجوں چین نیوں دا سامنو ایویں تانی لوکی روندے مانو ماں دیا یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچی کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب پین پراوانو ایویں تانے لوکی روندے ماوانو ایویں تانے لوکی روندے حاجی شباز آدھی فرمائش پوری کر کے بعد موقع دے وہاں سننا دراتے ہیں دینا اللہ اللہ میں قربان جاواں فرمایا نو والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون ہائے میرے پیارے بھائی جان توجہ کرے آجے
تیرا نام رحیم کریم اللہ، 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 تیری شان بلند عظیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ آسمان زمین نو بنایا اللہ، آسمان زمین نو بنایا اللہ، انہاں دا نظام چلایا اللہ، آسمان زمین نو بنایا اللہ، انہاں دا نظام چلایا اللہ۔ تیرا میرا مالک قدیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ اللہ اللہ میں قربان جاما توجہ کر دے جانا، اللہ دا قرآن بیان پیا کرنے آئے۔ اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ اللہ میں قربان جاما حضرات دی وقار غور کرنا، میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن اترے آئے۔ اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اللہ میں قربان جاما، اللہ دے کے جمال آقا نو، اللہ دے کے جمال آقا نو۔ قاری وسیم صاحب اتھے انعام تو دینا تیرا بندہ انعام۔ اللہ دے کے جمال آقا نو، اللہ دے کے جمال آقا نو، سارے جگ تو حسین بنا چھڑے آ تسی بھی کڈو۔ اللہ دے کے جمال آقا نو، سارے جگ تو حسین بنا چھڑے آ۔ چمکے چہرے تے لاٹ نورانی یہ، چمکے چہرے تے لاٹ نورانی یہ، دسی سورج وانگو پیشانی یہ، دسی سورج وانگو پیشانی یہ۔ اللہ بیجی کے کملی والے نو، اللہ بیجی کے کملی والے نو، ہر پاسے چانن لا چھڑے آ۔ اللہ اللہ میں قربان جاما حضرات دی وقار غور کرنا، توجہ کر دے جانا ہے۔ رب بدر منیر بنایا آئے، رب بدر منیر بنایا آئے، رب بدر منیر بنایا ہے۔ وسراجم منیرا۔ اللہ اللہ میں قربان جا، اللہ قاری بنیا بنا بسانو سے تندرستی تا فرمائے۔ رب بدر منیر بنایا آئے، رب بدر منیر بنایا آئے، نالے لقب سراج عطایا آئے، رب بدر منیر بنایا آئے، نالے لقب سراج عطایا آئے۔ اللہ بیجے کے کملی والے نو، اللہ بیجی کے کملی والے نو، اللہ بیجی کے کملی والے نو، ہر پاسے چانن لا چھڑے آ۔ اللہ اللہ میں قربان جاما، آتے نو شان سناواں، آتے نو شان سناواں، شانہ پیر دیاں
بدر منیر دیاں تینو شان سنا اشتہاراں تو بغیر تینو شان سناواں ریحان عثمانی تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں بدر منیر دیاں کیوں ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں لے ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں لے سنت رسول دیاں ساڈے حصے وچ آئیاں نے کیوں بدعتاں تے عمل کماواں کیوں بدعتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا کا استاد دی گل بڑی پیاری ہے گل بڑی پیاری ہے قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے طرف جائے سبحان اللہ مسجد گونجائے قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے اللہ اللہ میں قربان ساڈا امام کون ہے نا فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ اللہ میں قربان جان قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے او دے قدماں وچ رول جاواں او دے قدماں وچ رول جاواں شان پیر دیاں بدر منیر دیاں تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں اللہ اللہ میں قربان جاواں اللہ دا قرآن بیان کر رہا ہے نا اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معاہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا پھر میں کیوں نہ کہندا جامائے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر گا صحابہ دا یہ جلتی لوگ لے سارے عقیدہ ہر مسلمان دا عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ گئے محبت محمد دی گرانے دی کرا ساری عمرانو کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا ہے ورثہ غیل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر خاص صحابہ دا اللہ دا قرآن بیان کر رہا ہے اللہ فرمان دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہم میں تینوں پیغام دینا چاہنا ہے نا گجراں والا تے عباسیات پہ میرا پیغام نوٹ کر کے لے جاؤ حضرت ابو بکر نو میں جنتی مننا ہے حضرت ابو بکر جنتی ہے میرا عقیدہ ہے میرا پیغام ہے
میری دعوت ہے میں پیغام دینا چاہنا او کھجرا والا دی اندر لکھ لوکی گلا کر دے جان ساڈا کیتا نوٹ کر لو ساڈی دعوت تے غور کر لو ساڈا ایمان ہے جویں صحابہ جنتی نے اوویں ساری اہل بیت بھی جنتی ہے ہائے ہائے اور تو جناب ماشاءاللہ توڑے علاقے دا خطیب بڑا پیارا اللہ مولانا آصف نذیر صاحب نے سیتا ماشاءاللہ آئے نے اور ماشاءاللہ انہوں نے محبت کا بڑا پیار مٹھا خطیب ہے تو میرا یار ہے وہ پتہ اللہ جاندہ خدا دی قسمیں وہ میں ایک دن حیران تھا انہیں تے خسرے روا دیتے نے بڑے بڑے میں نہ مدنی دی واچی خسرے روندے نے مینوں پتہ چلے آصف نذیر دی تقریر سن کے بھی خسرے روندے نے وہ یار ماپیاں دے گلے نہ کریا کر نہ ماپیاں دے گلے نہ کریا کر میں تینوں اللہ دا واسطہ دے کے کہنا وا یار نہ ماپیاں دے دل نہ دکھایا دعا کرو اللہ سے تندرستی عطا فرمائے ہیں اللہ پاک میرے ویر نو اللہ اور عزتاں عطا فرمائے اللہ پاک اللہ میں قربان جاواں 12 بج گئے نے 4 منٹ رہ گئے نے پھر انشاءاللہ گفتگو ختم ہے پھر تہجد دا ٹائم شروع ہو جانا ہے 1 بجے تو بعد کل سنیا جے تیان فجر دی نماز تانوں قسم لگے فجر دی نماز پڑھنی سارے فجر دی نماز پڑھو گے ہاتھ میرا وعدہ کرو سارے فجر دی آج دے بعد نماز پڑھو گے سارے یار تسی میں نہ انیاں میری تقریراں سن لیاں اج میں تواڈے کو وعدہ لینا اللہ دی قسم میں مسافر ہاں میں ساری زندگی دعا کراں آ کیڑا میرا بھرا ہے اج داڑھی رکھن دا وعدہ کردا ہے چھوٹیاں دی نہیں بڑے دی گل کر جیڑا کیڑا میرا بھرا ہے اج داڑھی رکھن دا وا کھڑا ہو اینج نہیں کھڑا ہو کیمرہ مار ابھی رات زبردستی کوئی نہیں خوشی نہ رکھے گا یا اللہ اے میرے وی نے تیرے نبی دی سنت رکھن دا وعدہ کر لے آئے میرے مولا انہوں نیک تے صالح بیوی عطا کریں اللہ میرے ویر نے اللہ میرا وی شعیب اللہ انہیں داڑھی رکھن دا وعدہ کر لے آئی عرشان دے مالکات نو تیری عزت واسطہ آئی اللہ تینو تیری جلالت واسطائی عرشان دے مالکا گناہگارا یا اللہ تیرے بندے نے وعدہ کر لے آئی یا اللہ میرے بھی شعیب دی گود ہری کر دے اللہ میرے ویر نے داڑھی رکھن دا وعدہ کر لے آئی یا اللہ سے داڑھی دے پارو میرے ویر نو جنت قیامت والے دے نبی پاک دے حوض دا پانی نصیب کر دیں ایک اور 4 بندے چاہیے دیں ایک مل گیا 3 اور چاہیے دیں حق ادا ہو جائے گا حق ادا ہو جائے گا حق ادا ہو جائے گا اٹھو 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 کیمرہ مارو یا اللہ اس نوجوان نے بھی تیرے گھر وچ کھلو کے داڑھی رکھن دا وعدہ کر لے آئی میرے مولا اینو دنیا دے مال نہ مالا مال کر دیں یا اللہ اس میرے ویر نو اسے سال عمرہ تے حج کرا دے عرشان دے مالکاں جن نے تیرے نبی نے فرمایا ہے جن نے میری سنت نہ پیار کیتا انہیں میں محمد نہ پیار کیتا کانا مائی فی الجنہ میرے اللہ انہوں قیامت والے دن میرے سونے نبی دا دیدار عطا کر دئی اللہ ایک اور میرا ویر کھڑا ہو جا تو بھی وعدہ لگدا کیتا ہے ہو گیا ہے اللہ اس میرے ویر نو بھی اللہ 3 ہوئے نے 4 اور ایک چاہیدہ ایک اور چاہیدہ ہے کھڑا ہو جا نوجوانا اے دے والوی کیمرہ مار لے ہر شان دے مالکہ 4 بندے نہیں تیرے نبی دی سنت رکھا دیتی ہے اللہ میں گناہگاراں یا اللہ گناہگاراں جویں انج بیٹھے
بھائی اللہ جنت بھی کٹھیاں کر دے یا اللہ کٹھیاں کر دے میں ہور تواڈے کو ہاتھ جوڑ کے وعدہ لینا چاہنا ہے کیڑا میرا ویر میرے نال وعدہ کرے قاری صاحب اج دے بعد میں فجر دی نماز جماعت نال پڑھاں گا سارے ہی کر دیں کہو انشاءاللہ سی پڑھاں گے سونے نبی نے فرمایا جیڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے فرمایا اللہ دے محبوب نے فرمایا اللہ میں تیرا نبی دعا کرنا ہے ایسے میرے امتی دے کاروبار چ بھی برکت پا دے مال چ بھی برکت پا دے رزق چ بھی برکت پا دے اللہ اولاد چ بھی برکت پا دے فجر دی نماز چ رب برکتاں رکھیاں نے ہن کیڑا میرا ویر وعدہ کردا ہے کہ میں اپنے پتر نو قرآن دا حافظ بناواں گا جامعہ نصر العلوم دے اندر قاری وسیم صاحب نو کیڑا میرا ویر جڑا وعدہ کرے میں اپنے پتر نو قاری وسیم صاحب دے حوالے کراں گا بھائی عتیق الرحمان صاحب ہاں جی تیرا پتر ہے وے ہیں اچھا نیت کر لا پتر تیرا ہوئے گا انشاءاللہ پتہ نہیں ہن تو کواراں یا ویاں ہیں جے ویاں ہیں تے اللہ دن پتر چھیتی دے دے او ماشاءاللہ میرے بھائی نے وعدہ کر پتر ایک پتر رب دی راہ وچ وقف کر دیو ہور کیڑا میں ہائے ہائے اللہ میرا چھوٹا پتر لے کے آئے اللہ سونے عزیز الرحمان اے بچہ دین واسطے وقف اللہ اس بچے نو دین دا مبل او ادھر کیمرہ مار پترا او ماشاءاللہ کیمرہ مار ماشاءاللہ ہاتھ کڑ ماشاءاللہ پتر مسیتے لے کے اللہ سونے دی رات دا ٹائم ہی مالکا پتر نو دین واسطے لے کے یا اللہ جی میں مائی نے نبی واسطے پتر قربان کر دیتے بھرا قربان کر دیتے اللہ سونے مائی پتر دے آئیے اللہ پتر دین واسطے لے آئی اللہ پھر میرے ویر وال کیمرہ مار اللہ نکے جب بچے نو اللہ لے بچہ غلطی تو پاک نے گناہ بھی کوئی نہیں کیتا اللہ اس بچے نو دین دا مبلغ بنا دے اللہ اس بچے نو دین دا دائی بنا دے اللہ اس بچے نو قاری قرآن بنا دے ہن کیڑا میرا ویر وعدہ کردا ہے ہن کیڑا میرا ویر وعدہ کردا اج تو بعد میں رب دی ذات اندر کسے نو شریک نہیں بناواں گا انشاءاللہ سارے ہی کر دیں سارے ہی انشاءاللہ وعدہ کر دیو رب کو لو منگو گے کہو انشاءاللہ رب کو لو ہی منگاں گے رب کو لو منگو گے نا او دے کو لو منگنا ہے مولا فرماندے نے وقال ربکم ہن بچیاں نے دین واسطے وقف کیتا نا انہاں نے قرآن سنا دیا تاکہ بچیاں دا ایمان تازہ آ جائے انہاں بچیاں نے انشاءاللہ جڑے دین واسطے وقف کیتے نے نا انشاءاللہ اے نصر العلوم چ جانے نے انشاءاللہ تعالی اللہ دی رحمت دے نال توجہ کر دینا انہاں بچیاں نے قرآن کل نو پڑھنا انشاءاللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين انشاءاللہ سی سارے نے مکے مدینے جانا ہے تے گل ہن اذان تے مکا دینی تے میری گل سلام جی آخری مکے مدینے جانا ہے اللہ سنیا سانو سارے نو لے جا اللہ جنہ داڑیاں رکھن دے وعدے کر اللہ انہاں نو سارے تو پہلو لے جا اللہ جنہ نے پتر دین واسطے وقف کر دیتے اللہ انہاں نو سارے تو پہلو لے جا مکے تے مدینے دی اذان اللہ اکبر کیسا منظر ہے یار جدو اذان ہوندی ہے قاری صاحب اللہ سونے سانو لے جا اتنے جلدی لے جا اللہ تیرا گھر بڑا سونا ہے کوئی ایسا کرم کما میرے مولا او یار ایک خطیب رہ گیا ہے کوئی ایسا کرم کما میرے مولا پڑا ایک لاکھ بنا میرے مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جان نے چار چفیرے دے ساڑی بھی فلیٹ اڈا میرے مولا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ کاروبار واسطے دلہ مہر واسطے
کاروبار کی برکت کے لیے چودھری محمد عبداللہ مہر صاحب، چودھری محمد یوسف مہر صاحب سبین والے، محمد شعیب مہر کی اولاد، یا اللہ عبدالوحید مہر کے بیٹے کی عبدالوحید مہر ہے زندہ ہی بیمار ہے. بھائی ساڑی جماعت ایک بہت بڑے مبلغ اسلام دائی توحید و سنت حضرت مولانا عتیق اللہ عمر صاحب شوگر دی وجہ تو پیران دی انگلیاں کٹ گئیاں نے، بسترے تے پئے نے، دعا فرماؤ اللہ انہوں سے تندرستی عطا فرمائے. میرے واسطے ہی دعا کرو تو کاری میری شادی نو 8 سال ہو گئے نے، اللہ نے مینوں اولاد نہیں دیتی، دعا کرو اللہ میں نیک سال اولاد عطا فرمائے. اللہ بھائی قاری وسیم صاحب نے بھی اللہ نیک سال اولاد عطا فرمائے. کاروبار دی دعا واسطے بھی یا اللہ و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا حی یا قیوم برحمتک استغیث یا غنان یا منان یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے میرے مولا اللہ بھائی عبداللہ مہر صاحب اللہ نہ دے کاروبار چ برکتاں فرما، یوسف مہر صاحب اللہ نہ دے کاروبار چ برکتاں فرما. میرے مولا بھائی شعیب مہر صاحب اللہ نہ دے بھی مال جان رزق اندر اللہ اپنی رحمتاں برکتاں نزول فرما. اللہ میرے ویر نے کھانا پکایا اللہ دے مال اندر رزق اندر اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. میرے مولا سڑے فوشدگان دی مغفرت فرما. اللہ بھائی عبدالوحید مہر صاحب اللہ نہ دا بیٹا بیمار ہے، مالکہ بیماریاں بھی تیرے والوں دیاں نے، جے بیماریاں نے تے بیماریاں دی شفا بھی تو رکھیے. اللہ بھائی عبدالوحید صاحب دے بیٹے نو صحت اور تندرستی عطا فرما. اللہ تینو تیری عزت اور جلالت تے کبریائی دا واسطہ ہے، اللہ اس بچے نو صحت اور تندرستی عطا فرما. اللہ سڑے تمام بیماراں نو صحت اور تندرستی عطا فرما. میرے مولا اس مجمع دے اندر کو دکھی ہے تے اللہ دے دکھ دور فرما. اس مجمع دے اندر کو پریشان ہے تے اللہ دیاں پریشانیاں دور فرما. کوئی مقروض ہے تے قرضے دور فرما. کوئی بے اولاد ہے تے نیک صالح نورینہ اولاد عطا فرما. میرے مولا میرے قاری وسیم صاحب نو بھی نیک صالح نورینہ اولاد عطا فرما. میرے مولا مینوں بھی نیک صالح نورینہ اولاد عطا فرما. میرے مولا اسی بڑے گناہگار، اللہ سڑے سارے دے گناہ معاف کر دے. اللہ تیرے بندیاں نے وعدہ کیتا ہے اللہ تیری ذات دے اندر، تیری صفات اندر، تیری ربوبیت اندر کسے نو شریک نہیں بناواں گے. اللہ انہاں سارے نو توحید تے اللہ استقامت عطا فرما. اللہ توحید دی دولت نہ مالا مال فرما، شرک دی لعنت تو محفوظ فرما، بدعات دی لعنت تو محفوظ فرما. میرے مولا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. اس مسجد نے جننے بھی نمازی نے اللہ سب نو صحت اور تندرستیاں عطا فرما. جنہ میرے ویراں نے آج دے پروگرام دا اہتمام کیتا اللہ نہ دے مال جان رزق اندر اللہ اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما. میرے مولا میری جماعت دے عالم دین مولانا عتیق اللہ سلفی اللہ نو صحت اور تندرستی عطا فرما. پروفیسر اللہ عتیق اللہ عمر صاحب نو اللہ صحت اور تندرستی عطا فرما. اللہ اپنے اس بندے نو بیماری تو نجات عطا فرما. اللہ پروفیسر عتیق اللہ عمر صاحب نو اللہ صحت اور تندرستی عطا فرما. اے میرے مولا میری جماعت دے قائد علامہ پروفیسر ساجد میر اللہ انہاں دی مغفرت فرما. اللہم نور قبرہ، اللہم وسع قبرہ، اللہم برد قبرہ. اے میرے مولا میری جماعت دے قائد حافظ محمد سلمان اعظم صاحب اللہ انہاں دے والد دی مغفرت فرما. حافظ سلمان اعظم صاحب اللہ انہاں دے والد دی مغفرت فرما. اللہ انہاں دے والد دے درجات بلند فرما. اے اللہ میرے بھائی رانا محمد نسیم اکرم یزدانی اللہ نو صحت اور تندرستی عطا فرما. میرے مولا مولانا ریحان عثمانی دے والد مولانا نصیر عثمانی صاحب دی مغفرت فرما. اس مجمع دے اندر جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دے والدین دی مغفرت فرما. جنہ دیاں ماواں فوت ہو گئیاں، باپ فوت ہو گئے، اللہ میرے ابو سمیر سب دی مغفرت فرما. اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما، کل موحدین دی مغفرت فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین
والحمد للہ رب العالمین وصلی اللہ علی النبی. آج دا پروگرام محمدی سٹی سینٹر آج دا پروگرام محمدی سٹی سینٹر بھائی عمر فاروق صاحب انہاں کو آج دا پروگرام مل سکتا ہے. جزاکم اللہ خیرہ.